اللہ دا خوف ہی نہیں، کدی قبر دے عذاب سامنے آئے نہیں، کدی جہنم دا خوف دل وچ آیا ہی نہیں۔ راتاں گزردیاں نے رب دی بغاوت دے اندر، دن گزرتے نے رب دیاں نافرمانیاں دے اندر۔ اور نوجوانوں تسی کیڑی جوانی تے فخر کرتے ہو؟ میں دسیا سی پچھلے جمعے دے اندر کہ موت نے کدی جوان ویکھے، موت نے جوانیاں نہیں ویکھنیاں۔ موت چاہے تے جوانی تیرے جی لک توڑ کے رکھ دے رہے تے آؤ نہ آؤ، مینوں تانوں تے ڈر ہی کوئی نہیں، مینوں تانوں خوف ہی کوئی نہیں۔ گناہاں تے گناہ کرنے پہ راتاں گزردیاں نے گناہاں دے اندر، دن گزرتے نے گناہاں دے اندر، اللہ دا خوف ہی کوئی نہیں۔ پر ایس کتاب دے اتارن والا رب گواہ جے، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہ دا گناہی، میرے آقا دا گناہ کوئی نہیں، میرے آقا دے نامہ اعمال وچ کوئی غلطی نہیں۔ میرے آقا نو اللہ نے گناہاں کو مبرہ بنایا ہے، گناہاں کو پاک بنایا ہے۔ اور میرے بھائیو، میرے برادر، ماں بہنوں کا سن لو، میرے آقا علیہ السلام جنہاں دا گناہ کوئی نہیں، پر میرے آقا دا حال کی ہے، کٹن راتاں مصلی تے، کٹن راتاں مصلی تے، کھلوتیاں پیر سج جاون، کھلوتیاں پیر سج جاون، رب آکھے نہ جاگدنا امامت ایو جئی ہوئے۔ میرے آقا دا گناہ بھی کوئی نہیں، پر میرے آقا دیاں راتاں گزردیاں نے تے مصلی تے گزردیاں نے، میرے آقا دے دن گزردے نے اللہ دی عبادت دے اندر، تے میرے آقا جنہ دا گناہ کوئی نہیں۔ میرے تیرے واسطے کیسا نمونہ میرے مصطفیٰ، میرے آقا علیہ السلام فرماتے ہیں، یا ایوہ الناس توبوا الی اللہ واستغفروا فإنی اتوب فی اليوم مئۃ مرۃ۔ اور میری امت دے لوگو، میرے امتیوں گل سن لو، یا ایوہ الناس توبوا الی اللہ واستغفروا، اے میری امت دے لوگو اپنے گناہاں دی معافی منگو، اپنے رب کولو اپنے گناہاں تو توبہ کر لو۔ فإنی اتوب فی اليوم مئۃ مرۃ، میں محمد صلی اللہ علیہ وسلم دا گناہ بھی کوئی نہیں، میری غلطی بھی کوئی نہیں، میری خطا بھی کوئی نہیں۔ اے میرے امتیو، مینوں اللہ نے گناہاں تو عیباں تو پاک بنایا ہے، اس دے باوجود میرا حال ہے فإنی اتوب فی اليوم مئۃ مرۃ، میں محمد ایک دن وچ اپنے رب کو 100 دفعہ معافی منگنا وا۔ میرے آقا دا گناہ کوئی نہیں، غلطی کوئی نہیں، خطا کوئی نہیں، اس دے باوجود میرے آقا ایک دن دے اندر اللہ کو 100 دفعہ استغفار کرتے ہیں۔ میرے آقا اپنے رب کو 100 دفعہ معافی مانگتے ہیں۔ اور نوجوان تے فکر ہی کوئی نہیں، ایک کوئی فکر لگی ہے، بزرگوں ایک کوئی فکر لگی ہے، گناہ ہوتا ہے تے کوئی گل نہیں، کوئی بھار نہیں سانو، دولت ساڈے کول ہے۔ اور مینوں تے یاد آیا ہے ایک بہت بڑا وقت دا بادشاہ گزریا ہے، تے وقت دا بادشاہ بھی ہے تے اللہ دا نیک بندہ بھی ہے۔ انہاں دا نام ہے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ۔ انہاں دے کول ایک بندہ آیا، آ کے آندا حضرت مینوں
گل دسو میری گل سن لو تے جواب دے دیو میں اس دنیا دی زندگی دے اندر گناہ بھی کرنا چاہنا تے رب دے عذاب کو بھی ڈر لگدا ہے تے مینوں نا کوئی بچرا جا درمیانہ جا رستہ دسو جدے نال میں گناہاں تو بھی بچ جاواں تے میں جڑا اے گناہاں تو بھی بچ جاواں میں گناہ بھی کرنا میں اللہ دے عذاب کو بھی بچ جاواں حضرت ابراہیم بن ادم رحمت اللہ فرماتے ہیں اور نوجواناں اللہ دے عذاب کو بچنا چاہنا ہے گناہ بھی کرنا چاہنا ہے پھر ایک کر اللہ دی زمین چھڑ کے تے دوسرے دی جگہ تے ٹر جا رب دی زمین چھڑ کے کسی دوسرے دی جگہ تے ٹر جا مشرق تو مغرب تک شمال تو جنوب تک زمین تو عرض تک رب دی ذات دے علاوہ کسی نے ایک وال بھی بنایا اور کوئی حصے دار ہے مینوں تو سمجھ نہیں آتی ساری نوجوان نسل خاص کر سمجھ نہیں آتی اور کئی بڑھاپے دے اندر پہنچے نے تے زنا دی اخیر کرتے ہیں رب دیاں بغاوتاں دی انتہا کرتے نے رب دیاں نافرمانیاں دی انتہا کرتے نے سمجھ نہیں آتی حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ فرماندے نے رب دی زمین چھڑ کے دوسری جگہ تے ٹر جا تے اس بندے نے نظر ماری مشرق تو مغرب شمال تو جنوب زمین تو عرش تک اللہ دی ذات کے علاوہ کوئی حصے دار ہی کوئی نہیں کہنے لگا حضرت ایک کام بڑا اوکھا ہے میں جتھے بھی نظر ماری رب دی زمین نظر آتی کتھے جا کے گناہ کرا فرمایا پھر دس کی چاہنا ہے آدھا کوئی اور طریقہ دسو حضرت ابراہیم بن ادم رحمت اللہ فرماتے نے پھر ایج کر اللہ ذوالجلال دیاں نعمتاں کھانیاں چھڑ دے تے پھر گناہ کر لے کل قیامت دے دن اللہ ذوالجلال پوچھ رہے اور میرے بندے گناہ کیوں کیتا ہے کہہ دے اللہ میں تیریاں نعمتاں نہیں کھادیاں تے مینوں پوچھن دا تیرا حق ہی کوئی نہیں اے بندہ کہنے لگا آندا جناب کہ گل کرتے ہو اللہ نے نعمتاں بڑیاں بڑیاں نعمتاں میرے تے اتاریاں نے اللہ نے بڑے بڑے احسان میرے تے کیتے نے اور میں انہاں سب تو چھوٹا احسان اے میرے جسم دے اندر ایک ہوا چل دیئے ایک میرا ساتھ چل دائے بیا اگر اللہ نے اے میرا ساری بند کر دیتا تے میں گناہ کی میں کراں گا کوئی اور طریقہ میں نو دسیا جائے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ فرماتے ہیں پھر انج کر اور گناہ کرتا رہے رب دیاں بغاوتاں کرتا رہے انج کر جدو موت کا وقت آئے ملک الموت تیرے کو آئے آگے تیری جان کٹن لگے انہوں آکی ہوئے ملک الموت میں نو چاند کڑیاں مولت دے دے او تینو مولت دے دے گا تو رب کو معافیاں مانگ لئی او کہنے لگا اے بھی کم ہوندا ملک الموت نے کو مینوں ٹائم دینا فرمایا پھر انج کر جدو تیری جان نکل جائے تینوں غسل دے دیتا جائے کفن دے دیتا جائے تینوں قبر وچ دفن کر دیتا جائے تے اللہ دے فرشتے آ کے تیرا حساب لین انہوں نے اپنی قبر چو کٹ دے آخر نکل جاؤ اج میں ساڑھے دروازے آتے نہیں لکھیا بغیر اجازت اندر آنا من ہے لکھے ہے نا تے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ فرماتے نے انہوں نے آکی میری قبر نکلو جدو میں اجازت دے آنگا واپس آیا دے تے میرے آقا علیہ السلام فرماتے نے گل نوٹ کر لو میرے آقا فرماتے نے جیڑے اللہ نے قبر دے اندر فرشتے عذاب دے واسطے مسلط کیتے نے انہاں دے کول جیڑے ہتھوڑے نے انہاں دا وزن کتنا ہے
آقا فرماتے نے اگر ایک پہاڑ دے اوتے رکھ دیتا جائے او پہاڑ ریزہ ریزہ روئی بن کے اڑ جائے گے نہ وزن تے حضرت ابراہیم بن ادم فرماتے نے انہاں نو آکھی نکل جاؤ کہن لگا انہاں نے تے نظر ہی نہیں آندا انہاں نے سننا ہی نہیں انہاں نے دیکھنا ہی نہیں انہاں تے ماری جانا ہے تے فرماتے نے پھر آخری گل میرے ذہن دے اندر کل قیامت دے دن اللہ دی عدالت دے اندر تینوں پیش کر دیتا جائے گناہ والی زندگی گزارتا رہے جدو اللہ دی عدالت دے اندر پیش کر دیتا جائے اللہ دی عدالت دے وچوں اعلان ہو جائے اے میرے فرشتے ہو اس ظالم نو پکڑ لو اینو زنجیراں دے اندر جکڑ لو اینو جہنم دے اندر سٹ دیو اور جدو اعلان ہوئے ادھر نس جائیں ساری کائنات ہوتے ہوئے گی نس جائیں فرشتیاں نو لبنا ہی نہیں آندے حضرت اس جگہ میں بھی میں اللہ دی نظر دے کولوں بچ نہیں سکدا ایدا ہی کوئی طریقہ ہے میں اج گناہ چھڈ دینا میں گناہ چھڑ دینا گناہ والی زندگی چھڑ دینا تے میرے بھائی جیڑا بندہ توبہ کر لیندا ہے اپنا تعلق اپنے رب نال جوڑ لیندا ہے تے آواں گل سن لو شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے غنیت الطالبین دے اندر پتہ جی شیخ عبد القادر کون نے کیوں جی پتہ ہے اے پچھلے دن جنہ دے نام دی وڈی 11ویں دی گئی جنہ دے نام دی وڈی 11ویں دتی گئی خدا دی قسم ہے کدی انہاں دی تحریر پڑھ کے ویکھو تے پتہ لگے اج نوجوان نماز نہیں پڑھتا ضعیف ہو گیا لتاں قبر نو ٹر گئی نماز نہیں پڑھتا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے غنیت الطالبین کے اندر فرمایا جیڑا بندہ بے نماز ہے اللہ دنیا کے 6 عذاب انہوں دے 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 بے نماز واسطے کنے عذاب دنیا تے 6 پہلا عذاب اللہ اس بندے دا نا جڑا ہے نیکاں دی لسٹ وچوں کٹ دیندے نے نیکاں دی لسٹ وچوں نکل گیا تے پیچھے برے ہی نے نا فرمایا پہلا عذاب نیکاں دی لسٹ وچوں کٹ دیندے نے دوسرا عذاب شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماتے نے کہ جڑا بے نماز ہے اللہ اس بندے دے حق وچ کسے نیک دی دعا قبول ہی نہیں کرتے جڑا بے نماز ہے رب دا ولی نے اودے واسطے دعا کرے اللہ اپنے ولی دی دعا بھی قبول نہیں کرتے اور تیسرا عذاب دنیا دے اندر اللہ ذوالجلال او دا اے سر جڑا ہے اے کندھے جڑے نے انہاں نوں سخت کر دیندے نے تے تیسرا چوتھا عذاب اللہ ذوالجلال اس بندے نوں دنیا تے اے دے دیندے نے جب تک وہ بندہ نمازی نہ بنے اے نہیں ایک پڑھ لی باقی چھٹی آج جویں اسی کرنے ہیں جنی دیر تک 5 وقت دا نمازی نہ بنے رب دی دعا ہی قبول نہیں کرتے اور 6واں عذاب جب تک مکمل نمازی نہ بن جائے اللہ کدی انہوں معاف ہی نہیں کرتے نوجوانوں کدی ویکھیے تسی اسی اپنے گھراں دے اندر ویکھیے نسل دڑائیے اور اے قرآن بے نماز میں قرآن کے اندر مشرک ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ جیڑا بے نماز ہے مشرک جہنم دے اندر جائے گا حضرات اجے وقت ہے اپنے رب کو معافی مانگ لئیے توبہ کر لئیے تے جدو بندہ توبہ کر دے نا اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے آؤ سنو آخری بات جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے بنی اسرائیل اندر
ایک بندہ ایسا ہے او دیاں راتاں گناہاں دے اندر او دے دن بھی گزردے نے تے رب دیاں بغاوتاں دے اندر. نوجوانوں بزرگوں کل نوٹ کر لو راتاں بھی گناہاں دے اندر تے دن بھی گناہاں دے اندر برائی دے اندر رات تے دن گزردے نے بے. تے ایک دن ایسا آیا ایک غربت دی ماری ایک عورت انہوں غربت نے ستایا ہے او دے کول کھان واسطے کچھ نہیں نکے نکے یتیم بچے نے تے او بچے بھوک دے نال بلک دے نے. میرے بھائی میرے برادر ایس کتاب دے اتارن والا رب گواہ دے غربت دی قدر کچھ نہیں ہے. کسے غریب دے کولو جا کے پوچھ لو جنہوں کئی دن کھانا نصیب ہی نہیں ہوندا تے پتا جے ایسے غربت دا ستایا بندہ بڑے بڑے جرم کر لیندا ہے بڑے بڑے گناہ کر لیندا ہے. ایسے غربت دی ستائی اے بیوہ آئی چھوٹے چھوٹے یتیم بچے تے ماں برداشت نہیں کرتی میرے بچے بھوک نال روندے ہون بلکدے ہون تڑپدے ہون تے اس بیچاری نوں کوئی ذریعہ نظر نہ آیا تے آخر چل دیاں او جڑا وقت دا گناہاں دا بادشاہ ہے ایباں دا بادشاہ ہے جدیاں راتاں تے دن گناہاں دے اندر گزردے نے او دے کول آئی تے آ کے آندی ہے ویکھ کفل میرے بچے چھوٹے چھوٹے بھوک دے نال تڑپدے نے میں چند درموں دینار دے دے میں اپنے بچیاں دا پیٹ پال سکاں. تے ایک گناہاں دا بادشاہ گناہاں دے اندر زندگی گزارن والا کہہ لگا نہیں بی بی میری کوئی تمنا ہے پیسے لے لے میری خواہش کو پوریاں کر دے. تینوں تے پتہ ہی ہے میں اپنی جوانی رنگینیاں دے اندر گزار رہا زنا دے اندر گناہاں دے اندر میں زندگی گزار رہا ہوں. اس بی بی نے سنیا تے واپس تر گئی گھر جا کے ویکھیا بچے تڑپ دینے بے تے بچے آندے نے ماں پیاری ہے کی لے کے آئی ہے ماں پھر رو پیندی ہے واپس آندی ہے پھر کفر نو آگے پیسے آندہ مطالبہ کرتی ہے کفر پھر بھی کوئی شرط رکھدا ہے اندر نہیں بی بی پیسے مل لے تے میری خواہش پوری کر دے میری جسمانی ضرورت نو پوریاں کر دے. اے بی بی واپس چلی جاندی ہے گھر جا کے ویکھیا بچے بھوک نال تڑپدے نے پے تے بڑی مشکل دے نال اپنے آپ نو برائی تے تیار کر کے واپس آندی ہے کہ پر دروازے بند کر لیندا ہے تے پیسے دے دیندا ہے تے اے بیچاری روئی جاندی ہے اکھاں دے وچوں آنسو ڈگدے نے پے تے کفر آندا نہیں بی بی اجے تے میں اپنی ضرورتاں پوریاں نہیں کیتیاں تو کیوں ڈرنی ہے پئی کیوں کمبنی ہے پئی جسم سارا لرزہ برندا میں زمین نو کمبدی نظر آندی ہے تے اے کہہ لگی وے کفر اتق زندگی دے اندر گناہ نہیں کیتا میں اپنی زندگی اندر عیب نہیں کیتے میں اپنے رب دیاں بغاوتاں نہیں کیتیاں اج میں بھوک دے اتوں غربت دے اتوں مجبور ہو کے رب دی بغاوت کرن تے مجبور ہو گئی وے کفر اگر مینوں رب نے پوچھ لیا اینی دیر میں تیرے تے نعمتاں کیتیاں میں تینوں اپنی نعمتاں دتیاں اپنی رحمتاں کیتیاں اونی دیر تک تم بغاوت نہ کیتی وے کفر گل سن لے میرا رب تے ویندا ہی پیا میرا رب ہر وقت ویندا ہن بھی ویندا
فرماندے نے جیڑی گل دل چوں نکلدی ہے اثر رکھدی ہے ادھروں اے بی بی کہن لگی اتق اللہ اللہ کولوں ڈر جا اور نوجوان کو ماں بہنوں اتق اللہ اپنے دلوں دے اندر اللہ دا خوف پیدا کر لو اور جڑا گناہ ہو گیا معافی مانگ لو ادھر گل کیتی کفن دے دل تے چوٹ لگی تے پیسے دیندا آندا بی بی جا ٹر جا واپس ٹر جا میں تے اپنی زندگی گناہاں دے اندر گزار نہیں ہے مینوں اپنے رب کولوں زیادہ ڈرنا چاہیدا سی ادھروں اس عورت نو دروازہ کھولدا باہر کڈ دیندا ہے اپنے دروازے بند کر لیندا ہے میرے بھائی میرے برادر اے کفن جڑا اپنا سر سجدے دے وچ سٹ دیندا ہے آندا ہے میرے مالکا اے میرے خالقا اج ہن تے تیرے عذاب دے فرشتے میرا انتظار کرتے رہے اللہ میں تیری رحمت دا انتظار کرتا رہا اے میرے اللہ اج تو میرے تے اپنی رحمتاں کر دتیاں نے اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے سر سجدے اندر سٹیا ایتھے روح پرواز کر جاندی ہے دن چڑھدا سارے محلے والے ویندے نے اجے کفن نے دروازہ نہیں کھولیا یار بیلی آندے نے کفن نہیں آیا محلے والے نے دروازے توڑے تے اندر جا کے ویکھیا کفن سجدے وچ پیا تے روح پرواز کر چکی ہے تے کئی محلے والے آندے نے اللہ تیرا شکر ہے اینے ساڈیاں عزتاں لٹیاں اینے کسے دی عزت نو نہ چھڈیا اللہ تیرا شکر ہے گند مک گیا ہے ادھروں باہر نکلے اللہ ذوالجلال نے اپنے اس بندے دی توبہ دا مول پا دتا ہے ادھروں باہر نکلے تے اللہ نے دروازے تے اپنی قدرت نال لکھوا دیتا ہے ان اللہ قد غفر الکفل ان اللہ قد غفر الکفل اور لوگوں تہاڈیاں نظراں دے اندر تے کفل گناہگار ہے کفل نے رات دی تاریکی دے اندر میں رب نال صلح کر لئیے میں رب نے معاف کر دیتا ہے اور تائیں تے کہنے دل آندا ہے ایک گناہ ساڈا بندہ ویکھے ایک گناہ تیرا بندہ ویکھے اور دیندا ہی دیس نکالا ایک گناہ ساڈا بندہ ویکھے اور دیندا ہی دیس نکالا لکھاں گناہ ساڈے اللہ ویکھے او پردے پاون والا اللہ فرماتے نے نبی عبادی انی انا الغفور الرحیم بندے اپنا تعلق دنیا نال توڑ کے میں رب نال جوڑ لے اور جڑے اپنی زندگی دے اندر گناہ کر لے کوئی پتہ نہیں موت ایک قدم اٹھے ہے انہوں زمین تے رکھن دی مہلت نہ دے سکے اپنے رب کو معافی مانگ لو اس کو اگے میں اگلے جمعے بیان کراں گا اللہ کتاب و سنت مدی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب